الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يأمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين
اللہ پاک دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشاہی اس احکم الحاکمین واسطے ہے جو ساری کائنات دا لجپال غریب نواز داتا گنج بخش، جو علا کل شیء قدیر بھی ہے، فعال لما یرید بھی ہے، انہ علیم بذات الصدور ہے۔ اس دی حمد و ثنا تے بعد بے شمار لا تعداد ان گن درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان محبوب خدا حبیب کبریا سید الثقلین شفیع المسلمین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے گزشتہ دو خطبات دے اندر میں عرش الہی دے جو ملنے والے سائے انہاں خوش نصیباں دا تذکرہ کیتے۔ آج تیسرا بندہ جڑا خوش نصیب ہے جنہاں نو عرش الہی دا سایہ مل جائے، کل قیامت والے دن رب العالمین دا عرش دا سایہ مل جانا بہت بڑی نعمت ہے۔ اور کتنے ہی لوگ ایسے ہونگے کہ جیڑے پریشانیاں دے اندر مبتلا ہونگے، وہ دن بڑا ہی سخت ترین دن آنے والا ہے۔ لیکن انہاں خوش نصیبہ دے اندروں تیسرا بندہ کیڑا ہے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا رجل قلبہ معلق فی المسجد، فرمایا جدا دل مسجد دے نال لگیا رہندا ہے، اللہ دے گھر دے نال او دا دل اٹکیا رہندا ہے، انہیں فجر دی نماز ادا کی تھی ہے، پھر سورج اگن تو بعد نماز اشراق ادا کر دے، پھر او دا اے ہوئی ذہن رہندا ہے یار کدو ظہر دی نماز دا ویلا ہوئے تو میں مسجد دا رخ کراں، ظہر پڑھی عصر دا انتظار، عصر پڑھی تے مغرب دا انتظار، اور مغرب پڑھی تے عشاء دا انتظار کر دے، عشاء پڑھ کے لیٹے ہے تے پہلو بدل دے، بار بار بدل دے کتے فجر دی نماز ضائع نہ ہو جائے، میں اللہ دے گھر دا رخ کراں۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ایسا خوش نصیب بندہ جدو قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ ایسے خوش نصیب بندے نو اپنے عرش دا سایہ نصیب کر دیں گے۔ ہن قرآن مجید دے الفاظ وال غور کرنا، اللہ ذو الجلال نے نا انہاں لوگاں دا تذکرہ فرمایا ہے۔ اللہ ذو الجلال نے فرمایا ایسے لوگ ہدایت یافتہ نے، وہ کیڑے نے؟ اللہ فرماندے نے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَى الزَّكَاةَ وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ فَعَسَىٰ أُولَٰئِكَ أَن يَكُونُوا
من المہتدین۔ اللہ ذوالجلال فرماندے نے انما یامر مساجد اللہ، او لوگ جڑے میرے گھرانو آباد کر دینے، میرا گھر بن گیا ہے بستی دے اندر، علاقے دے اندر۔ ایک بات یاد رکھنا، پورے روئے زمین دے جنیاں جگہ نے، انہاں سب تو بہترین جگہ اللہ دے گھر نے۔ اللہ نے ہاؤسنگ سوسائٹی سے نو اے بہترین نہیں آکھیا، کسے سوسائٹی نو اللہ نے بہترین نہیں آکھیا۔ اے دنیا دے اندر جڑیاں سوسائٹیاں جڑے ٹاؤن بنے نے، انہاں نو بہتر نہیں آکھیا، بہتر کنہاں نو آکھیا ہے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر۔ جڑے اللہ تے ایمان لے آندے نے، یوم آخرت تے ایمان ہونا دا مضبوط ہے۔ فرمایا وَأَقَامَ الصَّلَاةَ، نمازانو قائم کرنے والے، وَآتَ الزَّکَاةَ، زکاة ادا کرنے والے، وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ، اللہ دے ڈر تو علاوہ انہاں دے دلاں دے اندر اور کسے دا ڈر کوئی نہیں۔ آج ساڑھے دلاں دے اندر لوگاں نے ڈر بٹھا دیتا ہے، جی فلاں قبر تے مزار تے جاوانگے، اوتے بید بھی ہو گئی تے فلاں ہو جائے گا، زمین الٹ پلٹ ہو جائے گی، اے فلاں درخت دے کول جاوانگے، اے معاملہ بن جائے گا۔ اللہ تو علاوہ کسے دا ڈر نہیں رکھ دے۔ فرمایا فَأَسَىٰ أَن يَكُونُوا مِنَ الْمُهْتَدِينَ۔ اور میرے آقا فرمان دینے، مولا فرمان دینے کہ کوئی لوگ ہدایت یافتہ ہونگے۔ ہونے تے قرآن مجید دی آئے تھے میرے تیرے پاک پیغمبر جناب محمد کہو صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے، من توضا وجاء الى المسجد فہو زائر اللہ عز وجل۔ میرے آقا فرمان دینے جیڑا بندہ اپنے گھر دے اندروں وضو کر کے آندا ہے، مسجد دی طرف آندا ہے، جیڑا بندہ گھر دے اندروں وضو کردا ہے تے مسجد دی طرف آندا ہے، او اللہ دا مہمان بن جاندا ہے، اور اللہ دا مہمان بن جاندا ہے۔ آج کوئی کسے دا مہمان بڑے نا، او بڑی سعادت سمجھتے نے، چوری صاحب ساڑھے مہمان بن گئے، خطیب صاحب ساڑھے مہمان بن گئے نے، فلاں عالم دین ساڑھے مہمان بن گئے، فلاں ایم بی اے ایم این اے ساڑھے مہمان بن گیا ہے۔ ہن پھر ویکھو نا او دی قسمت مقدر دے کیا کہنے، جیڑا اللہ دا مہمان بن جاندا، جیڑا اللہ دے گھر دے اندر آ جاندا ہے وہ اللہ دا مہمان ہے۔ اور میرے آقا علیہ السلام فرمان دینے وَحَقٌ عَلَى الْمَزُورِ أَن يُكْرِمَ الزَّائِرَ، پھر اللہ دا حق بندا ہے کہ اس مہمان دی مہمان نوازی کر، پھر اللہ رب العالمین دا حق ہے پھر اپنے مہمان دی مہمان نوازی کرے۔ جڑا مسجد دے اندر آ جائے او اللہ دا مہمان ہے۔ دوسری حدیث سنو، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمان دینے، قال النبی صلی اللہ علیہ وسلم من غدا الى المسجد او راغ
ہوگا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ صبح جائے یا شام نو مسجد دی طرف جائے اللہ تعالی جنت دے اندر او دی مہمان نوازی تیار کر دیندے نے۔ اعد اللہ لہو فی الجنت نزلا، اللہ جنت دے اندر او دی مہمان نوازی بنا دیندے نے۔ یعنی جڑا بندہ اللہ دے گھر دے اندر ہوندا ہے، ہن ویکھو ذرا اگلی حدیث نوٹ فرماؤ، اے حضرت بریدہ رضی اللہ تعالی عنہ اس حدیث راوی نے فرماندے نے قال النبی صلی اللہ علیہ وسلم بشر المشائین فی الظلم الی المساجد بالنور النائم یوم القیامہ۔ میرے آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ اندھیرے دے اندر مسجد دے اندر چل کے آندا ہے، فرمایا اندھیرے دے اندر بشر المشائین، اندھیرے دے اندر مسجد دے اندر چل کے آندا ہے، قیامت والے دن اللہ انہوں ایک مکمل نور عطا فرما دیں گے۔ ہن دھند دے اندر سردی بڑی شدت دی ہے تے کی گل ہے کہ اللہ اس بندے دا مل نہیں پان گے، او دی مہمان نوازی او دی شیان شان نہیں کرن گے۔ جیڑا بندہ نرم اور گرم بستر چھڑ دیندا ہے، ٹھنڈے پانیاں نال وضو کر لیندا ہے، اندھیریاں راتاں دے اندر دھند والیاں راتاں دے اندر چل کے اللہ دے گھر دے اندر آ جاندا ہے، او دے واسطے خوشخبریاں ہی خوشخبریاں نے۔ اے اللہ دے گھر دے اندر آیا کر، قیامت والے دن نور چاہنا ہے، اللہ دی میزبانی دے اندر آنا چاہنا ہے، جنت دی مہمان نوازی چاہنا ہے، پھر اللہ دے گھرانوں آ کے آباد کرے کر۔ میرے آقا فرماندے نے رجل قلبہ معلق فی المسجد، او بندہ جدا دل مسجد دے نال لگیا رہندا ہے، اللہ ذوالجلال ایسے خوش نصیب بندے نو اپنے عرش دا سایہ نصیب کر دیں گے۔ اللہ ایسے خوش نصیبان دے اندر شامل فرما لے۔ اور چوتھا بندہ جنہوں اللہ اپنے عرش دا سایہ نصیب کرن گے، میرے آقا فرماندے نے رجلانی تحابانی فی اللہ اجتمع علیہ وتفرقا علیہ۔ میرے آقا فرماندے نے اے دو بندے جڑے آپس دے اندر محبت کر دینے، آپس دے اندر پیار کر دینے، اونا دا پیار اللہ دی رضا واسطے وے، او جمع ہوندے نے تے اللہ دی رضا واسطے، علیحدہ ہوندے نے تے اللہ دی رضا واسطے۔ میرے آقا فرماندے نے ایسے خوش نصیب بندے آنو اللہ اپنے عرش دا سایہ نصیب کر دے وے گا۔ یار غور کرنا، آج دیاں یاریاں تے جڑیاں نہ ویکھو لالچ دی بنیاد تے، آج دیاں دوستیاں لالچ دی بنیاد تے، لالچ دی بنیاد تے نہیں، اللہ دی رضا واسطے دوستی رکھنا۔ ایک کیویں ہو سکتا ہے کہ ایک بندہ اللہ دی رضا واسطے دوستی رکھدا ہے، اللہ ذوالجلال دا مول نہیں پان گے، کیوں نہیں مول پہ جائے گا؟ جدو تو اللہ دی رضا واسطے ایک دوسرے نو یار بنائے گا۔ یارہ بندہ نمازی ہے، میری یہ نال دوستی ہو جائے، یار اے اللہ دا ذکر کرن والا ہے، میری یہ نال دوستی ہو جائے، یار اے متقی پرہیزگار ہے، میری یہ نال دوستی ہو جائے، اللہ ذوالجلال دی خاطر دوستی کر دے۔ میرے آقا فرماندے نے کل قیامت والے دن اللہ اپنے عرش دا سایہ نصیب کر دیں گے۔ ان پھر ویکھو نا، حدیث قدسی ہے، آقا علیہ
वस्सलाम फरमांदे ने इन्ना अल्लाह यक़ूलु यौमल क़ियामा, फरमाया अल्लाह तबारक व तआला कहनगे क़यामत वाले दिन आओ ना ऐनल मुतहाब्बून, ओ किथे ने मेरे वास्ते मुहब्बत करन वाले। अज लालच की बुनियाद ते मुहब्बत ने, अज लालच की बुनियाद ते यारियां ने। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ऐनल मुतहाब्बूना बिजलालिल यौमी, अल्लाह दुल जलाल फरमानगे आओ ना जेड़ा ना किथे ने मेरी खातर मुहब्बत करन वाले उन्होंने मैं साए दे अंदर जगह दे दिया। अल्लाह दुल जलाल उन्होंने अपने अरश दा साया नसीब कर देंगे। कितनी खुश नसीबी है। इधरों आवाज, इधरों बंदा परेशान है क़यामत वाले दिन, इंज डगमगांदा फिरदा है, परेशान लगा फिरदा है, बड़ा दुखी फिरदा पिया। क़यामत वाले दिन बड़ा मंजर होलनाक होएगा। लेकिन जो आवाज आ जाएगी ना ऐनल मुतहाब्बून, किथे ने मेरे वास्ते मुहब्बत करन वाले, मैं उन्होंने अपने अरश दा साया नसीब कर दिया। और दूसरी हदीस मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने सलासुन मन कुन्ना फीहि वजदा हलावतुल ईमान, तीन खसलता जिस बंदे दे अंदर होनगियां उस बंदे ने ईमान दी मिठास नू पा लिया है, ईमान दी लज्जत नू पा लिया है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने पहला ओ बंदा जेड़ा बंदा अल्लाह और उसदे रसूल वास्ते मुहब्बत करदा है, यानी ओदी एक दूसरे नाल मुहब्बत है, प्यार है ते अल्लाह वास्ते, नाराजगी ते अल्लाह वास्ते वे। ये अपने पुत्रां नाल इस तो नहीं बोलदा कि ये नमाज नहीं पढ़दे, ये अपने यारां नाल इस तो नहीं बोलदा कि नमाज नहीं पढ़दे, ये अपने घर वालियां नाल इस तो इख्तलाफ रखदा कि नमाज नहीं पढ़दे, ये अल्लाह जुल जलाल दे करीब नहीं होंदे। देखो ना मुहब्बत अल्लाह वास्ते, नाराजगियां अल्लाह वास्ते। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा अल्लाह और उसके रसूल दे नाल मुहब्बत करदा है, फरमाया अल्लाह जुल जलाल फरमांदे ने इस बंदे ने ओदी ईमान दी मिठास नू पा लिया है। दूसरे नंबर ते फरमाया अयुहिब्बुल मरा, जेड़ा बंदा मुहब्बत करदा है, किसे भी बंदे नाल मुहब्बत करदा है ते अल्लाह दी रजा दी खातर मुहब्बत करदा है। पहला बंदा ओ दसिया जेड़ा बंदा अल्लाह और उसके रसूल नाल सब तो ज्यादा मुहब्बत करदा है, पहला ओ बंदा ए ईमान दी मिठास नू पा लैंदा है। दूसरा ओ बंदा जेड़ा बंदा अल्लाह दी रजा दी खातर एक दूसरे नाल मुहब्बत कर लैंदा है, एक दूसरे नाल मुहब्बत अल्लाह दी रजा वास्ते वे। फरमाया कट्ठे होंदे ने अल्लाह दी रजा वास्ते, अलहदा होंदे ने ते अल्लाह दी रजा वास्ते। तीसरा ओ बंदा जेड़ा बंदा ईमान दी मिठास नू पा लैंदा है, मेरे आका फरमांदे ने ओनू इस्लाम दे अंदरों कुफर दे अंदर जाना इंज ही है जिवें अग दे अंदर सुटना है। जिवें अग दे अंदर बंदे नू सुटना गवारा नहीं, एवें मुसलमान नू कुफर दे अंदर जाना गवारा नहीं। फरमाया तीन बंदे ने, अगर तीन ही बंदे बंदे इन्हां दे अंदर खसलता आ जान, फरमाया हलावतुल ईमान, उन्होंने ईमान दी मिठास नू पा लिया है। और मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, आप अलैहिस्सलातु वस्सलाम दा एक सहाबी हजरत मुआज बिन जबल रज़ी अल्लाह तआला अन्हु अबू अदरीस खौलानी बयान कर देने आंदे ने मुआज मैनू तेरे नाल अल्लाह जुल जलाल दी खातर मुहब्बत है, मैं अल्लाह दी रजा दी खातर मुहब्बत करना। ते आंदे ने जे तू अल्लाह दी रजा दी खातर मेरे नाल मुहब्बत करना है, फिर अल्लाह तबारक व तआला ने फरमाया, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा अल्लाह दी रजा दी खातर
اگر محبت کردا ہے پھر میری محبت بھی او تے واجب ہو جاندی ہے۔ جو میری رضا دی خاطر ایک دوسرے نال محبت کردے نے، ایک دوسرے نال مل دے بیٹھ دے نے، فرمایا ایک دوسرے تے خرچ کردے نے، ایک دوسرے دی زیارت اللہ ذوالجلال دی خاطر کردے نے۔ یار میں فلاں بندے نو ملن چلنا وا، میری او دے نال اللہ ذوالجلال دی خاطر محبت ہے۔ میں فلاں کول بیٹھن چلنا وا، میری او دے نال اللہ ذوالجلال دی خاطر محبت ہے۔ اج تے کوئی بندہ آندا ہے میں او دے کول چلنا وا، ذرا تاش کھیڈ آواں گا، لوڈو کھیڈ آواں گا، کرکٹ کھیڈ آواں گا، کلب دے اندر جاواں گا، میں فلاں نو نال لے کے سینمے دے اندر جاواں گا، فلاں نو نال لے کے میں جڑا تھیٹر دے اندر جاواں گا، فلاں نو لے کے میں جڑا فلاں گندیاں ویڈیو ویکھن واسطے جاواں گا۔ اے تے او بندے نے لیکن جڑے اللہ دی خاطر جاندے نے، یار میں اپنے فلاں بندے کول جا رہا ہاں، او اللہ دا بڑا نیک بندہ ہے، او دی زیارت کرنا بھی ثواب ہے، میں او دے کول زیارت کرن واسطے جا رہا ہاں، اونوں ملن واسطے جا رہا ہاں، او دے کول بیٹھن واسطے جا رہا ہاں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ ذوالجلال بھی ایسے بندیاں نال محبت کر لیندے نے۔ اور 5ویں نمبر تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَرَجُلٌ دَعَتْهُ امْرَأَةٌ ذَاتُ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهَ۔ کوئی عورتوں نو دعوت دین دیئے 5واں خوش نصیب بندہ جنہوں اللہ اپنے عرش دا سایہ نصیب کر دیں گے۔ کوئی عورتوں نو دعوت گناہ دین دیئے، گناہ والا مادہ کر دیئے، برائی وال بولان دیئے، تے اے آندہ انی اخاف اللہ، اے آندہ میں اللہ دا ڈارے منو دل دے اندر، میں اللہ کو لو ڈرنیا، میں اللہ کو لو ڈرنا، میں تیرے قریب نہیں آواں گا، میں تیرے قریب نہیں آواں گا۔ لیکن ویکھتے صحیح نا ایدی مثال حضرت یوسف علیہ السلام نے بند کمریاں دے اندر لے گئی ہے، دروازے بند کر دین دیئے تے 7ویں کوٹھری دے اندر لے جا کے حضرت یوسف علیہ السلام نو برائی والا مادہ کر دین دیئے تے اپنے بت جڑا پہ آئے ہو دیتے کپڑا پان دیئے۔ حضرت یوسف علیہ السلام آندے نے اے تو اپنے رب تے کپڑا پان رہی ہے جڑا سارے مالکان دا رب ہے، آسمان دا بادشاہ دا بادشاہ ہے، او تے ویخیرے آئے نا۔ حضرت یوسف علیہ السلام آندے نے معاذ اللہ، میں اللہ دی پناہ دے اندر ہونا وا تے اللہ ذوالجلال فرمان دینے وا اما من خاف مقام ربی ونہى النفس عن الہوى فإن الجنة هي المأوى۔ جڑا اللہ واسطے ڈر گیا، اپنے رب دے سامنے کھڑا ہون تے ڈر گیا، فرمایا فإن الجنة هي المأوى، فرمایا او دا ٹھکانہ اللہ نے جنت بنا دیتا ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے دنیا کائنات دے لوگو اللہ ذوالجلال دا ڈر اپنے دل دے اندر پیدا کر لو۔ میرے آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ اپنے دل دے اندر اللہ دا ڈر رکھ لیندہ ہے تے اللہ ایسے بندے نو اپنے عرش دا سایہ نصیب کر دے۔ ہون دیکھنا ذرا میرے آقا علیہ السلام فرماندے نے کہ ایسا بندہ جنہوں عورت دعوت دے گناہ دی دعوت دے، بدکاری دی دعوت دے، اج تے حال ہی الٹ ہو گیا نا، ساڑھے معاشرے دے اندر زناکاری بدکاری عام ہو چکی ہے۔
کوئی اس گناہ نو گناہ تصور کرن واسطے تیار ہی نہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے ولا تقربوا الزنا، زنا دے قریب تک نہ جایا جے۔ اے نہیں آکھیا زنا نہیں کرنا، فرمایا زنا دے قریب تک نہ جایا جے۔ آج بندے نو کی اگر کوئی عورت دعوت پیش کرے، ذرا جنی بھی دعوت دے، دعوت کی ہے ذرا کو ہس کے بلا لینا تے بندے دے تیور ہی بدل جاندے نے۔ بندہ آندا ہے میں ہون کیڑی جگہ تلاش کرا، میں منہ کالا کر لا، بدکاری کر لواں، زنا کر لواں، اے تے جگہ تلاش کردا ہے۔ لیکن میرے آقا علیہ السلام فرماندے نے دنیا کائنات دے لوگو، اللہ ذوالجلال جڑا بندہ ڈر جاندا ہے، ڈر دل دے اندر رکھ کے بدکاری تو ہٹ جاندا ہے، زناکاری تو ہٹ جاندا ہے، میرے آقا علیہ السلام فرماندے نے ایسے خوش نصیب بندے نو اللہ اپنے عرش دا سایہ نصیب کر دیں گے۔ ہون چھواں بندہ میرے آقا علیہ السلام نے فرمایا رجل تصدق بصدقۃ فاخفاها حتی لا تعلم شمالہ ما تنفق یمینہ، جڑا بندہ سجے ہاتھ نال خرچ کردا ہے تے کھبے نو پتہ بھی نہیں لگدا، سجے ہاتھ نال خرچ کردا ہے کھبے نو پتہ بھی نہیں لگدا۔ یعنی یہ تو مراد کی ہے چھپ کے صدقہ کر، اعلانیہ صدقہ کرنا بھی ٹھیک ہے لیکن چھپ کے صدقہ کردا ہے یار میں کتے ریاکاری نہ آ جائے، دکھلاوا نہ آ جائے، لوگاں دے سامنے ریاکاری نہ ہو جائے، وہ اپنے رب کولوں ڈر کے خفیہ صدقہ کردا ہے، خفیہ صدقہ کردا ہے۔ میرے آقا فرماندے نے ایسے بندے نو اللہ کل قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب کر دیں گے۔ جڑا بندہ چھپ چھپ کے صدقہ کردا ہے، اج تے حال ہی ہے نا جہدے نال تعلق ہے اونوں سب کچھ ہے، اونوں سب کچھ دتا جا رہا ہے۔ جڑا بھرا ماڑا ہے، غریب ہے، بہن ماڑی ہے، غریب ہے، او دے نال تعاون کرا سے کو تیار نہیں۔ علانیہ لو جی میں فلاں موقع تے اودے نال خدمت کیتی، میں فلاں موقع تے مسجد دا اتنا کام کرا دیتا ہے، میں مدرسے دا اتنا کام کرا دیتا ہے، لوگاں دے سامنے انہوں ظاہر نہیں کردا بلکہ اللہ دی رضا دی خاطر سجے ہاتھ نال دیندا ہے تے کھبے نو پتہ بھی نہیں لگدا۔